السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. आवाज ठीक नहीं है خصوصا على سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمد المجتبى الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم
إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ انج لگتا جی میں زبردستی بٹھایا کسی آواز ہے بھی ٹھیک ہے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیاں تو سونا حسنین دا نانا ماشاءاللہ انج دی سبحان اللہ آنی چاہی دیئے تے میں جڑے جلیبیاں دے منتظمین نے عظیم بھائی کے وسیم بھائی میں گزارش کراں گا کہ تقسیم بند کر دیو یہ میری تقریر تو بعد دا ٹائم ہے اس ٹائم تے جنوں مرضی دینا تے رج رج کے دینا تے ہون ذرا اینا بچیاں نو بھی بٹھا دیو ذرا اے جڑے بچے بار بار جلیبیاں لین آ رہے نے انہوں سلسلے نو ختم کر دیو بھی توجہ ذرا میری طرف فرماؤ نبی پاک علیہ السلام دی نعت پڑھ رہے ہیں تے اے سین دے وچ بھی ایک ٹولی بیٹھی ہے جنہاں نے اپنا ہی ماشاءاللہ طریقہ شروع کیتا ہے تواڈے ذرا نک دی صحت تلے ذرا انہاں نو بھی چپ کرا دے بیٹا اگے آ جاؤ ماشاءاللہ مسجد وچ آئے ہو تے اے جدو اللہ دا قرآن پڑھیا جائے نبی پاک علیہ السلام دا فرمان پڑھیا جائے تے ادو اپنیاں گلاں اے قرآن دی بھی بے عزتی ہے تے نبی پاک دے فرمان دی بھی بے عزتی ہے تے جڑے ذرا باہر سین وچ تشریف رکھ دے نے میں انہاں نو گزارش کراں گا کہ میرے بائیں پاسے جگہ موجود ہے تشریف لے آؤ اللہ رب العزت تہاڈا آنا قبول و منظور فرمائے میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ میرے آقا دیاں صفتاں میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونیاں تو سونا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اور رب قسماں اٹھائیاں نے وچ قرآن دے آئیاں نے اور رب قسماں اٹھائیاں نے
विच कुरान दे आइयां ने चेहरा मेरे आका दा चेहरा मेरे आका दा जिवें हुस्न खजाना है मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना है मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना है सब सोहणिया तो सोहना हसनैन दा नाना है ते मैं क्यों आखां चन्न वर्गा ए जान दी सारी दुनिया है मैं क्यों आखां चन्न वर्गा ए जान दी सारी दुनिया है मेरे कमली वाले दा मेरे कमली वाले दा ओ चन्न भी दीवाना है मेरे कमली वाले दा मेरे कमली वाले दा ओ चन्न भी दीवाना है सब सोहणे तो सोहना हसनैन दा नाना है मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना है मेरे आका दियां सिफतां अगले शेर बड़े ही मुहब्बतां बड़े बड़े अज़मतां बड़े शेर आ गए ने सुन करके ज़रा दिल दियां था गराइयां जो सुभान अल्लाह कह देना कि अबू बकर उमर दी की शान सुनावा अबू बकर उमर दी अबू बकर उमर दी अबू बकर उमर दी की शान सुनावा मेरे आका दियां कदमां विच मेरे आका दियां कदमां विच जरा तड़प जाना जरा सुन के तड़प जाना मेरे आका दियां कदमां विच दोवां दा ठिकाना है मेरे आका दियां सिफतां मेरे आका दियां सिफतां पिया करदा ज़माना है सब सोहणिया तो सोहना हसनैन दा नाना है मेरे आका दियां सिफतां दो अशार रियाजुल जन्ना मस्जिद नबवी दे हवाले नाल समात फरमाओ ओ मिन्नू लई ना फिरो ओ मिन्नू लई ना फिरो इन्हां शहरां दे विच ओ दिल लगदा ए नबी जी दे पैरां दे विच जिन्नी नीवी सुभान अल्लाह कही है इन्नी सुभान अल्लाह कहण नाल तुसी कराची भी नहीं टपना अल्लाह सानू सारे नू बार बार मक्के भी लै जाए ते मदीने भी लै जाए
اللہ بار بار مکے مدینے دی حاضری نصیب فرمائے۔ میری محبت ذرا سننا، آج لوگ جناب سفر کر دینے، کوئی لاہور دا سفر کر دائے، کوئی پاک پتن دا سفر کر دائے، کوئی جناب سیمن دا سفر کر دائے، کوئی راول پنڈی جا رہا، کوئی کدرے جا رہا، پر میری محبت تے میری عقیدت کیے، میرے دل دا چین تے میرے دل دا سرور مینوں کتے لبدا جے۔ میں عرض کر رہا کہ مینوں لئی نہ پھرو اینا شہران دے وچ، او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، او دل لگدا اے، او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ۔ واقعتاً آپ صاحب اگست دا مہینہ گزریا، اللہ نے توفیق دیتی، میں نے سعادت عطا فرمائی، میں چلا گیا عمرے تے مسجد نبوی ماشاءاللہ بڑی وسیع ترین ماشاءاللہ مسجد ہے، تے ایک تے نبی پاک علیہ السلام دے روزے دے سامنے سینے جتھے بیٹھے ہاں ہر وقت نبی پاک علیہ السلام دا روزہ نظر آندا ہے۔ تے میری ایک کیفیت سی اس مرتبہ کہ جدوں میں مسجد نبوی دے کتے دور اسے اندر جا کے بیٹھدا جتھوں روزہ نظر نہ آندا تے میرا دل پھڑ پھڑان لگ جاندا، بے چینی لگ جاندی، تے میں جدوں اٹھ کے اس سین دے اندر آ کے بہ جاندا جتھے نبی پاک علیہ السلام دا روزہ تے ریاض الجنہ سامنے نظر آندا تے دل نو سکون مل جاندا، اطمینان مل جاندا۔ کیوں؟ اتھے نبی پاک دے قدم موجود سن، ریاض الجنہ مسجد نبوی دے اندر روزہ پاک اندر نبی پاک علیہ السلام آرام فرما۔ میں دعا کرنا تسی آمین کہہ دینا، یا اللہ سانو زندگی چ بار بار ریاض الجنہ دے اندر نفل نصیب فرما، اللہ مسجد نبوی مسجد حرام دیاں نمازاں بار بار نصیب فرما۔ تو میں عرض کر رہا کہ مینوں لئی نہ پھرو اینا شہران دے وچ، او مینوں لئی نہ پھرو اینا شہران دے وچ، او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، او مینوں لئی نہ پھرو اینا شہران دے وچ، او دل لگدا اے نبی جی دے پیران دے وچ، تے دل کردا اے، او دل کردا اے میں روزے دے پاس ہوواں، اس جنت تو کدی نہ اداس ہوواں۔ ادھر گیا ذرا ان کو آواز سیٹ کرو، سا کھچ رہا، سا کھچ رہا، کدھر چلا گیا؟ اچھا بھی اللہ واللہ ہی ہے، ساڑھی قسمت ہی نہیں ہے۔ لو جی کوئی گل نہیں، انشاءاللہ سنی جاؤ، اس تھوڑا جا منہ تو پرے کر دینے ہیں تاکہ گزارا تے کرنا ہویا نا، انشاءاللہ ڈنگ تے ٹپانا ہے۔ تو میں عرض کر رہا کہ دل کردا اے میں روزے دے پاس ہوواں، اس جنت تو کدی نہ اداس ہوواں۔ میرے تیرے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ، ذرا محبت نال کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، کہ لوگوں میرا گھر تے میرا منبر اے دے درمیان جتنی جگہ اللہ دی جنت دے بغیچیاں وچوں ایک باغیچہ، سبحان اللہ۔ ہن میں عرض کر رہا ذرا کہ دل کردا اے میں روزے دے پاس ہوواں، او دل کردا اے جدا جدا دل کردا کہ میں روزہ پاک دے کول ریاض الجنت اندر جا کے بیٹھا، اچھی دینی کہہ دیو سبحان اللہ۔ او دل کردا اے میں روزے دے پاس ہوواں،
اس جامعہ مسجد ربانی اہل حدیث کے اندر جمع ہونا، مل بیٹھنا اور قرآن و سنت دیاں باتاں سنیاں سنانیاں، اللہ اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے۔ محترم پیارے بھائیوں، میں محترم جناب حافظ عبد المنان صاحب حافظہ اللہ تعالی انہاں نو اس مسجد ربانی دے اندر تقریباً 36 مرتبہ قرآن مجید نماز تراویح سنان دی سعادت حاصل کرنے دے موقع تے میں انتہائی دلی طور تے انہاں نو مبارکباد پیش کرنا۔ دعا گو ہاں کہ اللہ کریم انہاں دا یہ نماز تراویح دے اندر قرآن سنانا اپنی بارگاہ دے اندر اللہ رب العزت قبول و منظور فرمائے، اور اس قرآن مجید نو سنانے نو اللہ انہاں واسطے اور انہاں دے والدین محترم جناب میاں عبد الجبار صاحب رحمت اللہ رحمتاً واسعہ اور انہاں دے چچا جان جناب میاں عبد الستار رحمہ اللہ رحمتاً واسعہ، اللہ کریم انہاں واسطے انہاں دے اس قرآن سنانے نو، اس مسجد ربانی نو، مسجد توحید نو اللہ قیامت تک واسطے صدقہ جاریہ بنائے۔ میں انتہائی زیادہ شکر گزار ہاں محترم جناب میاں عبد الحنان صاحب اور میاں عبد الغفار آزاد صاحب اور دیگر انہاں دے رفقاء اور معاونین دا کہ جنہاں نے منوں ایک مرتبہ پھر زندگی دے اندر جیندیاں جی اے ربانی مسجد دے روشن چہریاں دی زیارت دا اللہ نے موقع عطا فرمایا۔ اللہ کریم انہاں نو جزائے خیر عطا فرمائے اور تواڈی اس محبت نو، تواڈے اس پیار نو بھی اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آواز جڑی نا ان ایک لگتا جو میں پھٹن لگ گئی تے کچھ ٹھیک کر سکتے ہو تے کر دو، تے گزارا تے کریں گے انشاءاللہ تعالی، اپنا ٹائم تے پورا کریں گے۔ میں سامعین اگے گزارش کراں گا کہ تسی توجہ میرے وال رکھنی ہے، سپیکر جو کردہ کری جاوے آواز انشاءاللہ تواڈے تک پہنچے گی۔ اصل مینوں خیال آ رہا خواتین دا کہ ماشاءاللہ وہ بھی تواڈے نالوں زیادہ کثیر تعداد اندر تشریف لے آئیاں نے تے انہاں تک آواز سنانا ضروری ہے، وگرنہ سپیکر تو بغیر انشاءاللہ میری آواز تے آخری کونے تک پہنچ سکتی انشاءاللہ تعالی۔ تے تسی پورے ذوق دے نال تشریف رکھو تے میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا سیف اللہ خالد صاحب انشاءاللہ انہاں دا بڑا ہی جاندار خطاب ہوئے گا تے میں انشاءاللہ جدوں قاری صاحب سٹیج تے تشریف لے آن گے تے میں اپنی بات کمپلیٹ کر دیواں گا تے دعا فرماؤ کہ اللہ پاک ساڈا سارے دا اس زندگی دے اندر رمضان المبارک مہینے دا لو جی کہندے نے کہ تسی لوگاں دا تعارف کرانا ہے یا کی کرنا ہے سوالیہ نشان۔ میرے بھائی جن نے دکا بھیجا ہے یہ چیزاں بھی ضروری ہے کیونکہ من لم یشکر الناس لم یشکر اللہ، نبی علیہ السلام دا فرمایا ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ اپنے دنیا دے محسن جڑے لوگ نے جڑے او دے محسن نے جیڑا بندہ انہاں دا شکریہ ادا نہیں کردا اور رب دا بھی شکریہ نہیں ادا کر سکتا۔ اللہ تے اے جنا احباب دا میں نام لے آئے عبد الحنان صاحب، عبد الغفار صاحب، میاں عبد الستار رحمہ اللہ دنیا تو چلے گئے، عبد الجبار صاحب، یہ میرے بہت بڑے محسن نے، بہت بڑے محسن نے۔ دیکھو جی آج میں سپیشلی طور تے تواڈے سامنے اے چند کلمات کہن واسطے سنان واسطے سپیشلی فیصلہ آبادوں حاضر ہویا، اور صرف سرگودے نہیں، الحمدللہ اللہ دی توفیق نال پورے پنجاب دے اندر جائیدہ ہے تے اے دے پیچھے میاں عبد الجبار تے میاں عبد الستار رحمہم اللہ انہاں دیاں پوریاں محنتاں تے محبتاں شامل نے۔
ਮੈਨੂੰ ਅੱਜ ਵੀ ਯਾਦ ਆ ਰਿਹਾ ਕਿ ਸਨ 2001 ਦੇ ਵਿੱਚ ਜਦੋਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਮਰਤਬਾ ਤੌਹੀਦ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਖੁਤਬਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਆਇਆ ਤੇ ਮੈਨੂੰ ਸਹੀ ਤਰ੍ਹਾਂ ਬੋਲਣ ਦਾ ਵੱਲ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ। ਮੇਰਾ ਬਿਆਨ ਇਵੇਂ ਸੀਗਾ ਕਿ ਜਿਵੇਂ ਬੰਦਾ ਕੋਈ ਨਾਨ ਸਟਾਪ ਟ੍ਰੇਨ ਤੇ ਸਫ਼ਰ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ, ਇਤਨੀ ਸਪੀਡ ਦੇ ਨਾਲ। ਇਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾਈ, ਸ਼ਫਕਤਾਂ ਫਰਮਾਈਆਂ, ਮੈਨੂੰ ਥਪਕੀ ਦੇ ਕੇ ਰੱਖੀਏ ਤੇ ਅੱਜ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾਲ 25 ਸਾਲ ਦਾ ਅਰਸਾ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਮੈਂ ਮੁਸਲਸਲ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇ ਨਾਲ ਖੁਤਬਾ ਜੁਮਾ ਦੇ ਰਿਹਾ ਔਰ ਇੱਕ ਨਹੀਂ, ਦੋ ਨਹੀਂ, ਸੈਂਕੜੋਂ ਨਹੀਂ, ਹਜ਼ਾਰਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅੱਜ ਲੋਕ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਜੁਮਾ ਪੜਨ ਵਾਲੇ ਨੇ। ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਤੌਫੀਕ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਫਕਤ ਹੈ। ਵਗਰਨਾ ਤੇ ਇਨਸਾਨ ਨੂੰ ਅਗਰ ਕੋਈ ਮੁਹੱਬਤ ਕਰਨ ਵਾਲਾ, ਇਹੋ ਜਿਹਾ ਸ਼ਫਕਤ ਕਰਨ ਵਾਲਾ ਨਾ ਮਿਲੇ ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਵੈਸੇ ਹੀ ਗੁਮਨਾਮ ਰਹਿ ਕੇ ਦੁਨੀਆ ਤੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ। ਅਲਗਰਜ਼ ਜੋ ਵੀ ਮੇਰੇ ਭਾਈ ਨੇ ਰੁਕਾ ਲਿਖਿਆ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨੂੰ ਵੀ ਜਜ਼ਾਏ ਖੈਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਲਓ ਜੀ, ਮੈਂ ਫਿਰ ਹੁਣ ਬਿਲਾ ਤਮਹੀਦ ਆਪਣੀ ਬਾਤ ਦਾ ਆਗਾਜ਼ ਕਰਨ ਲੱਗਾ। ਮੈਂ ਅੱਜ ਜੋ ਉਨਵਾਨ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, ਜੋ ਇਸ ਵਕਤ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਬਣ ਚੁੱਕੇ ਨੇ ਲੋਕਾਂ ਦੇ اور پورے عالم اسلام اور خصوصاً اہل پاکستان دے جو حالات بن چکے نے کہ ہر طرف نفس و نفسی دا عالم ہے، ہر طرف ایک غیر یقینی دی صورتحال ہے۔ تو میرے بھائیو، ان حالات دے اندر میرے اور تہاڈے واسطے اگر کوئی نجات دا راستہ ہے تو صرف وہ اللہ دی رحمت ہے۔ اللہ دی رحمت تو بغیر اس وقت اسی دنیا دی زندگی دے اندر سروائیو نہیں کر سکتے۔ اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں، بلکہ میں تے کہا کرنا کہ ہر سانس واسطے، ہر قدم اٹھان واسطے سانو اللہ دی رحمت دی ضرورت ہے۔ اور اگر اللہ دی رحمت نہ ہوئے تے بندہ زندگی دے اندر کچھ نہیں کر سکتا۔ تے جے اللہ دی رحمت بندے دے نال شامل حال ہو جائے تے انسان کائنات اندر بڑے بڑے کارنامے سر انجام دے دیندا ہے۔ ایسے کارنامے کہ جڑے بظاہر دنیا دے اندر ناممکن نظر آندے نے، لیکن اللہ دی رحمت ہو جائے انسان ایسے ناممکنات نو بھی ممکن بنا دیندا ہے۔ آئیے ذرا غور کر دے چلے جانا۔ میں اپنی گفتگو دے آغاز دے اندر قرآن مجید اندروں ایک بڑا عجیب و غریب واقعہ تواڈی خدمت دے اندر عرض کرنا چاہنا، ذرا غور فرمائیے۔ اللہ کریم نے میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ نے قرآن نازل فرمایا وَيَسْأَلُونَكَ عَنْ ذِي الْقَرْنَيْنِ۔ اللہ کریم نے فرمایا اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، لوگ تواڈے کولوں ذوالقرنین دے متعلق سوال کردے نے، لوگ ذوالقرنین دے متعلق تواڈے کولوں پوچھدے نے۔ میرے ویریو مکے والیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام کولوں 3 سوال کیتے کہ پہلے نمبر تے سانو دسو اصحاب کاف کون نے، اصحاب کاف دا کیا واقعہ۔ دوجے نمبر تے پیارے نبی علیہ السلام کولوں پوچھیا گیا کہ ذوالقرنین کون ہے، ذوالقرنین دا کی واقعہ۔ تے تیجے نمبر تے پیارے نبی علیہ السلام کولوں پوچھیا گیا کہ روح کی چیزیں، روح کینوں کہندے نے۔ اللہ کریم نے انہاں مشرکیناں دے جواب اندر پوری دی پوری سورۃ الکاف نازل فرمائی۔ اصحاب کاف دا واقعہ بیان کرنے تو بعد اللہ کریم نے فرمایا اے میرے نبی جی، لوگ تواڈے کولوں پوچھدے نے ذوالقرنین دے متعلق کہ ذوالقرنین کون ہے، تے میرے نبی جی فرما دیجئے سَأَتْلُو عَلَيْكُم مِّنْهُ ذِكْرًا۔
انا مکننا لہو فی الارض وآتیناہ من کل شیء سببا۔ بے شک سبحان اللہ، اللہ دا قرآن سن کے دل دیاں عطا گرائیاں تو سبحان اللہ کہہ دے وہ۔ فرمایا وَآتَيْنَاهُ مِن كُلِّ شَيْءٍ سَبَبًا۔ اللہ فرمایا میرے نبی جی انہوں کہہ دے وہ کہ ان قریب میں تواڈے سامنے ذوالقرنین دا تذکرہ کرانگا کہ او ذوالقرنین کہ جنوں اسی زمین اندر حکومت عطا فرمائی۔ حکومت بھی ایک علاقے دی نہیں، ایک ملک دی نہیں، ایک بر اعظم دی حکومت نہیں، بلکہ ذوالقرنین او بندہ کہ جنوں اللہ کریم نے پوری دنیا دی حکومت عطا فرمائی۔ مشرق تو لے کر کے مغرب تک دی اللہ نے ذوالقرنین حکومت عطا فرمائی ہے۔ اے ذوالقرنین چلے آئے اپنے لشکر نو لے کر کے چلے آئے زمین تے میدان جہاد اندر جہاد کردہ کردہ نکلے آئے، زمین دیاں منزلان طے کردہ کردہ اے اس مقام تے پہنچ گیا۔ فرمایا اذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمئة ووجدها۔ فرمایا کہ ذوالقرنین چلدا چلدا سفر دیاں منزلان طے کردہ کردہ زمین دے اس کونے تے پہنچ گیا جتے جا کر کے سورج غروب ہوندا ہے۔ سورج غروب ہون تک اس کونے تک پہنچ جاندا ہے، پھر جناب واپس مڑ پیندا ہے۔ زمین دے کونے تو مغرب تو واپس ہویا تے پھر زمین دا چکر لگاندا لگاندا اپنے لشکرانوں دوڑاندہ دوڑاندہ ہویا، میدان جہاد دے اندر اپنے گھوڑے دوڑاندہ ہویا، زمین دے دوسرے کنارے تے پہنچ جاندا ہے۔ حتی اذا بلغ مطلع الشمس، فرمایا کہ جس مقام تے سورج طلوع ہوندا ہے اس مقام تک پہنچ گیا، یعنی مشرق تو لے کر کے مغرب تک کے زمین دا چکر لگا کر کے پھر زمین دے دوسرے پاسے ٹر پیندا ہے تے ٹر دیاں زمین دے اس مقام تے پہنچ جاندا ہے۔ حتی اذا بلغ بین السدین وجدها قوم لا یفقهون قولا۔ فرمایا کہ اس مقام تے پہنچدا ہے کہ جتے زمین دے دو کنارے پہاڑاں دیاں دو وادیاں، دو پہاڑ آپس اندر مل دینے، دو وادیاں آپس اندر مل دیاں نے۔ جدوں اس مقام تے ذوالقرنین پہنچے آئے تے اس قوم والیاں دے نال ذوالقرنین دی ملاقات ہوئی تے او قوم والے جڑے اس وادی اندر قوم موجود ہے کہن لگی یا ذل قرنین ان یاجوج و ماجوج مفسدون فی الارض فہل نجعل لک خرجا ان تجعل بیننا وبینہم سدا۔ اجے بھی مزہ نہیں آیا، ادھر دم اللہ خاموش قرآن سنو تے سبحان اللہ دی صدا بلند کرو۔ خان صاحب تہاڈی آواز بھی آنی چاہیے ہے، تسی بڑے دور دور بیٹھے ہو۔ ریاض گل صاحب بھی ماشاءاللہ میرے اولین دوستاں وچ نے، انہاں بھی بڑیاں محبتاں فرمائیاں نے۔ ادھر ماسٹر صاحب بیٹھے نے ہیں، اللہ پاک انہاں نوں صحت عطا فرمائے، دعا کر دیو۔ شروع دے وچ اپنے موٹر سائیکل تے مینوں لے کے اے پھریا کردے سن، اللہ انہاں ماسٹر صاحب نوں بھی صحت تندرستی عطا فرمائے۔ تے ایک ہور بزرگ بھول گئے جنہاں دا نام لینا یاد نہیں رہا، حاجی رفیق بھولا، اللہ انہاں دی قبر نوں بھی روشن فرمائے۔ حاجی رفیق بھولا صاحب انہاں دی مسز نے بھی بڑیاں محبتاں فرمائیاں، ایویں پیار کریا کردے سن جویں میں انہاں دا اپنا ہی بیٹا ہونا۔ تے
تے جس دن میں اتھوں ربانی مسجد تو جواب دے کے اپنے فیصل آباد واپس شہر گیا نا تے وہ میری ماں جی انتہائی زیادہ رو رہی سی کہ جی میں کوئی سکا پتر نہیں کتے چھڑ کے دور چلے جاندہ. اس انداز دے نال انہاں دا رونا اللہ جن جن بزرگاں نے جن دوست احباب نے بڑے ایسے پیارے چہرے نظر آ رہے نے کہ جنہاں نے بڑی محبت فرمائی شفقت فرمائی ہیں اور شفقت تے محبت صرف اور صرف اللہ دے قرآن واسطے سی کہ میں انہاں نو اللہ دا قرآن سناندا سی تے لوگ قرآن سنن واسطے تے اج بھی مینوں کئی دوست ملے تھے انہاں نے یہی آکھیا کہ قاری صاحب قرآن سنانا ہے. دعا کرو اللہ ساڑھے سارے اندھی اے محبت جو کہ خالص اللہ دی رضا واسطے اللہ دے دین نال محبت ہے اللہ اس محبت نو قبول کر کے اللہ کل قیامت والے دن جنت اندر اپنے نبی نال سانو کٹھیاں فرمائے. تو میں عرض کر رہا کہ ذوالقرنین رحمت اللہ علیہ نو او قوم والے کہندے نے کہ یا ذوالقرنین ان یأجوج ومأجوج مفسدون فی الارض فہل نجعل لک خرجا علی ان تجعل بیننا وبینہم ردما. ذوالقرنین بادشاہ اے جڑی یاجوج ماجوج دی قوم ہے انہاں نے زمین اندر بڑا فساد برپا کیتا ہویا ہے. جدوں انہاں دا دل چاہندا ہے اے یاجوج ماجوج والے ساڈے علاقے اندر آ کے قتل و غارت کر دینے ڈاکہ زنی کر دینے لٹ مار کر دینے لٹ مار کر کے قتل و غارت کر کے فتنہ فساد برپا کر کے واپس اندر چلے جاندے نے تے ذوالقرنین اسی سارے مل کر کے توانو چندہ کٹا کر کے اسی توانو کچھ رقم کٹی کر دینے کہ تسی اس رقم دے ذریعے ساڑھے تے ذوالقرنین دے درمیان کوئی رکاوٹ کھڑی کر دے وہ یاجوج ماجوج دے درمیان کوئی دیوار بنا دے وہ تے حضرت ذوالقرنین رحمت اللہ علیہ فرما دینے کہ منوں تواڈے مال دی ضرورت نہیں ہے منوں تواڈی افرادی قوت دی ضرورت ہے افرادی قوت نال میری مدد کرو میں آڈے تینا دے درمیان رکاوٹ کھڑی کر دینا. لہذا لوہے دیاں بڑیاں بڑیاں چادراں لے آندیاں گئیاں لوہے دیاں اینٹاں نما بلاک نما لوہے دے ٹکڑے لے آندے گئے نے نا. ان ذوالقرنین نے زمین تو لے کر کے پہاڑاں دیاں چوٹیاں تک دیوار بنانی شروع کر دیتی ہے. اے دیوار بن دی گئی جناب لوہے دیاں دیواراں اس دیوار دے اردا گرد چن دے چلے گئے نے حتیٰ کہ پہاڑ دی چوٹیاں تک زمین تو لے کر کے بلند و بالا دیوار بن گئی لوہے دی دیوار کھڑی ہو گئی. ان جدوں لوہے دی دیوار بن گئی حتی اذا ساوا بین الصدفین قال انفخوا حضرت ذوالقرنین فرما دینے انج کرو آگ جلاؤ آگ جلا کر کے اے جڑیاں لوہے دیاں چادراں نے اے جڑے لوہے دے بلاک دیوار اندر چنے گئے نے نا انہاں نو گرم کرو اتنا گرم کرو کہ حتی اذا جعلہ نارا قال آتونی افرغ علیہ قطرا. ذوالقرنین رحمت اللہ علیہ فرما دینے کہ جدوں آگ نال تپا تپا کر کے اے لوہے دیاں چادراں آگ جیسیاں ہو گئیاں آگ بن گئیاں تے پھر گرم گرم پگھلیا ہویا تانبا دیوار دے اتے پہا دیتا گیا تانبا پگھلا ہویا اس لوہے دیاں چادراں دے اتے بغایا گیا تے جناب انہوں ٹھنڈا ہون واسطے چڑھ دیتا گیا تے جدوں لوہا ٹھنڈا ہو گیا جدوں جناب گرم گرم تانبا ٹھنڈا ہو گیا تے بڑی مضبوط ترین دیوار بن کے کھڑی ہو گئی.
ایسی مضبوط دیوار بنی کہ لوگوں دنیا دا ایک عجوبہ بن گئی، بڑی عجیب و غریب، دنیا نو حیران کر دینے والی دیوار بن گئی ہے۔ میرے ویریو، آج دے ترقی یافتہ دور اندر، جس دور اندر بڑی بڑی مشینری موجود ہے نا، بڑے بڑے ماہر انجینئر موجود نے، مگر آج دے دور اندر بھی دو پہاڑاں دے درمیان، دو پہاڑاں نو آپس اندر ملان واسطے زمین تو لے کے پہاڑاں دی چوٹی تک اتنی بڑی دیوار کھڑی نہیں کر سکتے، اتنی مضبوط دیوار نہیں بنا سکتے جتنی مضبوط دیوار ذوالقرنین رحمت اللہ علیہ نے کھڑی کر دیتی ہے۔ اور ویریو، ہزارہ نہیں کئی ہزار سال گزر گئے نے، وہ دیوار اج بھی دنیا تے قائم ہے، تے جدوں دیوار بن کے کھڑی ہو گئی، ذوالقرنین رحمت اللہ علیہ اس دیوار وال کھڑے ہوندے نے تے ویکھ کر کے کی جملہ بول دے نے، کہندے نے قال ھذا رحمت من ربی۔ اللہ اکبر، جڑے قرآن دا ترجمہ جان دے نے او تے سمجھ گئے نے کہ ذوالقرنین رحمت اللہ علیہ نے کتنا بڑا جملہ بولے آئے۔ فرماندے نے اے جڑی دیوار بن کے کھڑی ہوئی ہے، اے جڑا ناممکن کارنامہ اے ممکن بنے آئے نا، اے دے اندر میرا کوئی کمال نہیں، اے میرے مزدور تے ورکراں دا کوئی کمال نہیں ہے، اے اتنی بڑی دیوار بنی ہے۔ فرمایا ھذا رحمت من ربی، رب دی رحمت نالی بنی ہے۔ تے ویریو، میں ابتدا دے اندر عرض کیتا سی نا کہ جدوں اللہ دی رحمت مل جائے تے بندہ ایسے ایسے کارنامے کر دیندا ہے کہ جڑے بظاہر ناممکن نے، تے جے اللہ دی رحمت نہ ہووے تے بندہ سارے وسائل ہون دے باوجود، ساری طاقت ہون دے باوجود، سب کچھ ہون دے باوجود بندہ کچھ نہیں کر سکتا، بندہ ایک اٹ تک نہیں لا سکتا، بندہ کوئی بھی کارنامہ سر انجام نہیں دے سکتا۔ اے اللہ دی رحمت نالی بندہ سب کچھ کر سکتا ہے نا۔ ویکھو نا ذرا میرے ویریو، آج بازاراں دے اندر چلے جاؤ، چوکاں دے اندر چلے جاؤ، توانو ایک نہیں دو نہیں ہزاراں دی تعداد نال لوگ اے رمضان المبارک دے قیمتی لمحات اندر لوگ توانو شاپنگ کر دے نظر آن گے، لوگ دکاناں تے نظر آن گے، لوگ دکانداریاں کرتے ہوئے نظر آن گے، تے کئی لوگ جناب چاہ والیاں دکاناں تے، کئی جناب گیماں والیاں دکاناں تے، کئی جناب چوراہیاں دے اندر بیٹھے گپا مار دے نظر آن گے، مگر تسی لوگ آئے ہو پورے ہزاراں دے لکھاں لوگاں دے وچوں اے چند سو ربانی مسجد اندر تشریف لے آئے ہو۔ ویریو، تسی ایویں نہیں آئے، اللہ دی رحمت نال آئے ہو۔ تواڈے تے اللہ دی رحمت ہوئی ہے تے آئے ہو، تے وجہ پتہ ہے چلیا کہ اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں۔ اس کر کے میں پیغام دینا چاہنا، اللہ اکبر اللہ، تے میرے ویریو، میں جو پیغام دینا چاہنا کہ ہر وقت اللہ کولو او دی رحمت منگیا کرو، اللہ کولو دی رحمت دا سوال کریا کرو، کیونکہ اللہ دی رحمت جنوں مل گئی، جنوں اللہ دی رحمت نصیب ہو گئی، ویریو او دے تے سارے ہی کم بن جانے نے نا، او دی دنیا بھی بن جانی، او دی آخرت بھی بن جانی ہے۔ ہن آؤ نہ ذرا غور کر دیاں چلے جانا، میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم، کروڑا بار صلی اللہ علیہ وسلم۔ ایتھے میں تھوڑا جا ذوق تازہ کر دیواں کہ میرے پیغمبر دا نام کیڈا مٹھا تے محبت بھریا نام ہے، میرے نبی دا نام کیڈا عظمتاں بھریا نام ہے نا۔ اسے شاعر نے کیا خوب لکھیا ہے کہ سب نام پیارے لگ دے نے، سب نام نبیاں دے پیارے لگ دے نے، ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میں عرض کر رہا کہ لوگوں کہ سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا صلی اللہ۔ بھی توجہ میری طرف فرماؤ، ماشاءاللہ حامد حمید صاحب بھی تشریف لے آئے نا، یہ وہی شخصیت ہے کہ جنہاں نو تسی ویکھتے رہندے ہو ہیں۔ توجہ میری طرف فرماؤ، میں عرض کر رہا کہ سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا صلی اللہ۔ ذرا سارے مل کے کہہ دے ہو صلی اللہ۔ انج نہیں گل بنی، ذرا مسجد گونج پینی چاہیے دیئے، درود پاک دی آواز نال مسجد گونج جائے، جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا۔ تے اگلا جملہ آ گیا ہے، بڑا ہی محبتاں بھرا جملہ، بڑی ہی عظمتاں بھرا جملہ، سن کے تڑپ جانا۔ فرمایا کہ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا۔ تے وار کے تن دیاں لیراں وی کیتا خوب اکرام محمد دا۔ سب نام پیارے لگ دینے، سب نام نبیاں دے پیارے نے، ہے وکرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم۔ ہن میں جڑا جملہ پڑھن لگا نبی پاک دیاں عظمتاں دے نال بھریا ہویا جملہ، ذرا میاں صاحب توجہ فرمانا ذرا، اللہ اللہ اللہ، کہ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کیا عظمتاں نے نا، کہ سنگ دل وی جے کول آ بیندے، سنگ دل پتھر دل، سنگ دل وی جے کول آ بیندے، مکھ تک لیندے دل دے بیندے۔ نہیں سمجھے سرگودے والے ہو، نہیں سمجھے کہ میرے محبوب پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا مکھڑا، میرے پیارے نبی دا چہرہ اللہ نے اتنا پیارا بنایا، اللہ نے اتنا حسین و جمیل میرے نبی نو بنایا، میرے نبی دی مجلس، میرے نبی دا قرب اللہ نے اتنا زبردست بنایا ہے کہ وڈے تو وڈا پتھر دل، سنگ دل بندہ اگر میرے
محبوب علیہ السلام دی مجلس اندر آ جاندا، میرے پیارے نبی دے چہرے دا دیدار کر لیندا، میرے نبی علیہ السلام دی گفتگو سن لیندا، تے آیا تے پتھر دل بن کے سینا، مگر آیا تے جان جوگا نہ رہندا، اپنا دل میرے نبی دے قدماں ہیٹ رکھ دیندا، میرے نبی دے اپنی جان بھی نشاور کرنے دا جذبہ لے جاندا۔ اس بات نو شاعر نے ایویں بیان کیتا ہے کہ سنگ دل وی جے کول آ بیندے، مکھ تک لیندے تے دل دے بیندے، تے دشمن بھی راتی لک لک کے، دشمن بھی راتی لک لک کے آ سنن قرآن محمد دا، سب نام پیارے لگ دینے، ہے وکرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا۔ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ لوگوں قیامت دا دن ہوئے گا، کوئی بندہ اپنی نیکیاں دے بل بوتے دے، اپنے اعمال دے بل بوتے دے، اپنی نمازاں، اپنے رکھے گئے روزے، اے قرآن دیاں تلاوتاں، اے ذکر اذکار تے مسجداں بنانیاں، مسجداں دی تعمیر و ترقی کرنا، جو بھی بندہ زندگی اندر نیکیاں کرتا رہا ہے، فرمایا کوئی بندہ ادوں تک اپنی نیکیاں دے بل بوتے تے جنت اندر نہیں جا سکے گا جب تک اللہ دی رحمت نہ ہوئی۔ اللہ دی رحمت تو بغیر کوئی بھی جنت اندر نہیں جا سکے گا۔ ویریو پتہ لگیا اللہ دی رحمت تو بغیر نہ دنیا تے گزارا، اللہ دی رحمت تو بغیر نہ کل قیامت والے دن گزارا، اللہ دی رحمت ہوئے گی تے بندہ جنت اندر جائے گا۔ ایک صحابی میرے پیارے نبی علیہ السلام نے سامنے عرض کردا ہے کہ اللہ دے نبی جی کیا قیامت والے دن تانوں بھی اللہ دی رحمت دی ضرورت ہوئے گی، یا تسی بھی اللہ دی رحمت تو بغیر جنت اندر نہیں جا سکو گے؟ میرے محبوب علیہ السلام نے فرمایا ہاں میرے پیارے صحابی، مینوں بھی قیامت والے دن اللہ دی رحمت دی ہی ضرورت ہوئے گی، جب تک مینوں اللہ دی رحمت نہیں ڈانپ لے گی ادوں تک میں بھی جنت اندر نہیں جا سکاں گا۔ اس کر کے ویریو میں جو پیغام دینا چاہنا، اللہ کو دی رحمت دی بھیک منگیا کرو۔ بھیک منگن والا بندہ جدوں کسے کولوں بھیک منگدا ہے منگی جاندا ہے او منگنا بند نہیں کردا۔ ایویں ہی میرے ویریو اللہ کولوں دی رحمت دا سوال کریا کرو تے کری جایا کرو، او دے کولوں دی رحمت دی بھیک منگی جایا کرو، کیونکہ لوگوں جے دیتے اللہ دی رحمت ہو گئی او دی دنیا بھی بن جائے گی، او دی آخرت بھی بن جائے گی۔ اس کر کے اللہ دی رحمت منگیا کرو نا۔ اللہ کریم نے قرآن مجید اندر اسے واسطے مینوں تینوں آوازاں ماریاں نے، اللہ کریم نے ہوکا دیتا ہے، پیارے نبی دی زبانی اللہ کریم نے فرمایا، میں میرے نبی دی اعلان کر کے کہہ دے وہ کہ قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ لَا تَقْنَطُوا مِن رَحْمَةِ اللَّهِ۔ اللہ اکبر۔ اللہ کریم نے فرمایا کہ لوگو اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے، اللہ دی رحمت تو مایوس نہ ہونا، اللہ دیاں رحمتاں بڑیاں وسینے نہ۔ اس سے کر کے ویریو میں جدوں اللہ دے قرآن دا مطالعہ کرنا، اللہ دے قرآن دی ورگردانی کردا، دعا کرو اللہ سانو سارے انو قرآن دا مطالعہ کرن دی توفیق عطا فرمائے۔
قرآن مجید نو با ترجمہ پڑھیا کرو اور جناب سمجھ کے پڑھیا کرو. اللہ اکبر. میں جدو قرآن دا مطالعہ کردا, قرآن دی ورق گردانی کردا تے مینوں جناب قرآن مجید 8ویں سپارے دے اندر حضرت آدم علیہ السلام دا تذکرہ ملدا ہے. حضرت آدم علیہ السلام اللہ کو دعا کر دے ہوئے نظر آندے نے. بھئی توجہ میری طرف فرماؤ نا. خطیب پاکستان نے اسے مسند تے آ کے بہنا ہے, تواڈے نال خم کلام ہونا ہے. میرے ول توجہ فرماؤ. حضرت آدم علیہ السلام اللہ کو دعاواں کر دینے, کہندے نے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا, یا اللہ تو مینوں معاف کر دے, اللہ تو میرے تے اپنیاں رحمتاں فرما. اللہ اگر معاف نہ کیتا, اللہ تو اپنیاں رحمتاں نہ فرمائیاں تے اللہ میں خسارہ پان والا ہو جاواں گا. اللہ جی میں گاٹے اندر چلا جاواں گا. تو میرے ویریو حضرت آدم علیہ السلام اللہ کولو اللہ دی رحمت دا سوال کر دے ہوئے نظر آندے نے. تے کتے مینوں قرآن مجید دے 12ویں سپارے اندر حضرت نوح علیہ السلام اللہ دے اولو العظم پہلے پیغمبر حضرت نوح علیہ السلام نے اے بھی مینوں اللہ کولو دعاواں کر دے ہوئے نظر آندے نے. فرماندے نے وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي. اے اللہ سونیا جے تو مینوں معاف نہ کیتا تے میرے تے رحمت نہ کیتی, اللہ میں بھی خسارہ پان والیاں وچ ہو جاواں گا. میرے ویر اس دعا تو پتہ چلیا حضرت نوح علیہ السلام اللہ کولو معافی بھی منگ دینے, اللہ کولو دی رحمت دا سوال بھی کر دینے, اللہ کولو دی رحمت دی بھیک منگ دے ہوئے نظر آندے نے نا. تے مینوں پھر قرآن دی ورق گردانی کر دیاں ہویا 19ویں پارے دے اندر ایسے پیغمبر دا بھی تذکرہ ملدا ہے جس پیغمبر دا نام حضرت سلیمان علیہ السلام. ایسے اللہ دے پیغمبر نے نا کہ جنہوں اللہ نے ایسی حکومت عطا فرمائی, ایسی بادشاہت اللہ کریم نے حضرت سلیمان علیہ السلام نو عطا فرمائی. یہ اللہ نے انسانہ تے بھی حکومت عطا فرمائی, اللہ کریم نے پرند چرند تے بھی حکومت عطا فرمائی. اللہ کریم نے حضرت سلیمان علیہ السلام نو جنہ تے بھی حکومت عطا فرمائی, حتیٰ کہ ہواواں دی حکومت بھی حضرت سلیمان علیہ السلام نو عطا فرمائی ہے. اور اتنا کچھ اللہ نے حضرت سلیمان علیہ السلام نو عطا فرمایا کہ نکی جنی کیڑی جڑی زمین تے رنگڑ والی آج تک میرے تواڈے وچوں کسے انسان نے دی آواز تک نہیں سنی ہوئے گی, مگر حضرت سلیمان علیہ السلام نو اللہ کریم نے نکی جنی کیڑی دیاں بھی بولیاں سکھا دیتیاں. ایسے پیغمبر حضرت سلیمان علیہ السلام, ایسی بادشاہت ایسی طاقت اللہ کریم نے حضرت سلیمان علیہ السلام نو عطا فرمائی ہے نا. اتنا سب کچھ مل جانے تو بعد حضرت سلیمان علیہ السلام پھر بھی اللہ کو دعا کر دینے, کہندے نے ربی اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک وادخلنی برحمتک وادخلنی برحمتک فی عبادک الصالحین. حضرت سلیمان علیہ السلام کہندے نے یا اللہ تو اپنی رحمت نال مینوں اپنے نیک بندیاں دے اندر شامل فرما.
حضرت سلیمان علیہ السلام نو اللہ نے دنیا تے سب کچھ دے دیتا ہے، اس دے باوجود اللہ کولوں او دی رحمت دا سوال کر دینے، اللہ کولوں اللہ دیاں رحمتاں منگ دینے۔ ویریو کیوں منگ دینے؟ اس کر کے کہ لوگوں جے دے تے اللہ دی رحمت ہو گئی انہوں تے سب کچھ ہی مل گیا، انہوں دنیا بھی مل گئی، انہوں آخرت بھی مل گئی، تے جیڑا اللہ دی رحمت تو محروم ہو گیا وہ لوگوں دنیا دی ہر خیر تو محروم ہو گیا، وہ آخرت دی ہر خیر تو محروم ہو گیا۔ جڑا اللہ دی رحمت تو محروم ہے لوگوں دے تو بڑا بد قسمت بندہ دنیا تے کوئی نہیں ہے۔ آخر اندر میں مختصر کردہ چلا جاواں، میرے اور تواڈے محبوب پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی جنہوں اللہ نے خود باعث رحمت بنایا، میرے پیارے نبی دا وجود بھی اللہ نے باعث رحمت بنایا، میرے پیغمبر نو اللہ نے رحمت للعالمین بنایا، اس دے باوجود سرگودے والے او پیارے نبی بھی اللہ کولو او دی رحمت دا سوال کریا کر دے، روزانہ دی بنیاد دے پیارے نبی اللہ کولو دعاواں کریا کر دے، صبح و شام دے اذکار اندر ایک پیارے نبی دی دعا موجود ہے کہ جے دے اندر پیارے نبی اللہ کولو دی رحمت دی بھیک مانگ دینے، نبی پاک علیہ السلام فرما دینے اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفت عین، یا اللہ میں تیری رحمت دا امیدواراں، اللہ منو تیری رحمت دی ضرورت ہے، اللہ میرے تے اپنی رحمت فرما۔ تے کتے منو پیارے نبی دی دعا نظر آن دیئے، پیارے نبی اللہ کولوں دعا کر دینے، پیارے نبی اللہ کولوں سوال کر دینے، کہن دینے اللہم انی اسألوک من فضلک ورحمتک فإنہ لا یملکها الا انت۔ اے اللہ میں تیرے کولو تیرے فضل دا بھی سوال کرنا، اللہ میں تیرے کولو تیری رحمت دا بھی سوال کرنا، کیوں؟ اس واسطے کہ اللہ فضل دا بھی مالک تو ہے تے رحمت دا مالک بھی تو ہے، اللہ میں تیرے کولو تیرے فضل دا تیری رحمت دا سوال کرنا۔ میرے بھائیو اے نبی پاک علیہ السلام دی ایسی دعا، ایسی جامع دعا کہ میں ایک واقعہ پڑھیا ریاض شہر دا، ایک عربی بندہ جناب مقروض قرضے دے اندر ڈوبیا ہویا، کوئی کاروبار دا ذریعہ نہیں تے بڑا پریشانی دے عالم اندر نا ایک دن اپنی بہن دے نال ملاقات کرن واسطے گیا تے اپنی بہن نو کہندا ہے کہ میری بہن میرے حالات بڑے مندے ہوئے نے، قرضہ بھی سر تے چڑھیا ہویا، کاروبار بھی کوئی نہیں تے بڑی پریشانی دے اندر مبتلا۔ تے بہن کہن لگی میرے بھائی تیا تینو اللہ دے نبی دی او دعا یاد نہیں ہے؟ بھائی کہن لگا میری بہن کیڑی دعا دی گل کر رہی ہے؟ بہن کہندی ہے تو اللہ دے نبی دی دعا پڑھیا کر اللہم انی اسألوک من فضلک ورحمتک فإنہ لا یملکها الا انت۔ او میرے بھائی تو دعا پڑھیا کر، اللہ تیرے سارے معاملے حل کر دے گا۔ ہن جناب اس بندے نے، اس عربی بندے نے پریشانیاں دے اندر ڈبے ہوئے بندے نے، قرضیاں دے اندر ڈبے ہوئے بندے نے اللہ دے پیارے نبی دی دعا یاد کر لئی تے پڑھن لگ گیا، مسلسل پڑھدا رہیا، دن بھی پڑھیا، رات بھی پڑھیا، شام نو بھی پڑھیا تے صبح نو بھی پڑھیا، ہر وقت پڑھدا رہیا اللہم انی اسألوک من فضلک ورحمتک فإنہ لا یملکها الا انت۔ اگر میں کہاں سرگودے والے ہو آج دی میری پوری تقریر دا خلاصہ تے نچوڑے یہ کہ تسی صرف دعا یاد کر لو، اینو پڑھی جاؤ، آئندہ سال جدو میں دوبارہ تواڈے کول آواں گا تے مینوں یقین
یقین ہے میرا ایمان ہے کہ تسی آپ بول بول کر کے مینوں دسو گے کہ قاری صاحب دی دعا دسی اسی پڑھ لئی تے جس بندے نے پڑھ لئی وہ بندہ خود بول کے کہے گا کہ اللہ نے مینوں رنگ لا دیتے نے، اللہ نے میرے تے اپنی رحمتاں دا می پا دیتا ہے۔ بلکہ میرا تے دل انج کردا ہے کہ میں پڑھا تے میرے نال مل کے تسی بھی پڑھو تاکہ یاد ہو جائے۔ اللہم انی اسألک من فضلک ورحمتک فإنہ لا یملکها الا انت۔ ہن اس عربی جوان نے پڑھیا، کچھ عرصہ گزریا، اللہ کریم نے اے دے کاروبار دے مسائل حل فرما دیتے، اللہ نے کاروبار اندر اتنی برکت عطا کر دیتی۔ برکت کیوں نہ ہوندی، انہیں اللہ کولوں دی رحمت منگی سی، اللہ نے اپنی رحمت کر کے اللہ نے رحمتاں دی نشاور کر دیتیاں، رحمتاں ہی نشاور کر دیتیاں، کاروبار بھی چل گیا، قرضہ بھی اتر گیا تے ساریاں پریشانیاں مک گئیاں۔ میرے ویریو کیوں نہ مک دیاں، اس بندے نے اللہ کولوں او دی رحمت دی بھیک منگی سی، دن رات منگی سی، اللہ کریم نے اپنی رحمت عطا کر دیتی ہے۔ تے ویریو تسی بھی اللہ کولوں منگیا کرو، او دی رحمت دا سوال کریا کرو، تے کیا کرو کہ الہی تیری رحمت دا دریا، الہی مول محمد بخش رحمہ اللہ دا کلام کہ رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا۔ تے پھر فرماندے نے کہ جے میں ویکھاں اپنے عملاں والے تے پھر کچھ نہیں میرے پلے، جے میں ویکھاں اپنے عملاں والے تے پھر کچھ نہیں میرے پلے، تے جے ویکھاں تیری رحمت والے پھر بلے بلے ہی بلے۔ تے کتے فرماندے نے عدل کریں تے تھر تھر کمبن اونچیاں شان والے۔ قیامت دا منظر ہے، قیامت والے دن جدوں اللہ عدل دا ترازو قائم کرے گا تے ادوں بڑیاں بڑیاں اونچیاں شاناں والے، بڑے بڑے رتبے والے پیغمبر اے بھی کم جان گے، انہاں دیاں بھی آوازاں لگ جان گیاں، رب نفسی رب نفسی، عدل کرے تے تھر تھر کمبن اونچیاں شاناں والے، تے رحمت کریں تے رحمت کریں تے رحمت کریں تے بخشے جامن میں ورگے منہ کالے۔ اللہ دا قرآن پیغام دے رہا، فرمایا لا تقنطوا من رحمت اللہ۔ کتے حضرت یعقوب علیہ السلام دا مقولہ اللہ نے قرآن اندر نقل فرمایا، فرماندے نے یا بنی اذهبوا فتحسسوا من یوسف واخیہ ولا تیأسوا من روح اللہ۔ او مورے پترو جاؤ، جا کے یوسف نو بھی لبو، یوسف دے بھائی نو بھی لبو، تے لب دیا ہویاں یوسف نو تلاش کر دیا ہویاں، اللہ دی رحمت تو مایوس نہیں ہونا جے، کیونکہ انہو لا ییأس من روح اللہ الا القوم الکافرون۔ فرمایا اللہ دی رحمت تو مایوس تے نا امید ہونا اے تے کافراں
ایمان دا کم ہے. اہل ایمان کدی بھی اللہ دی رحمت تو مایوس نہیں ہوندے. وہ تے ہر ویلے رب دی رحمت دی امیدوار بن کے اللہ کولو او دی رحمت دا سوال کردے رہندے نے, اللہ کولو منگدے رہندے نے. تو میرے بھائیو آؤ اج دا پیغام لے کر کے جاؤ. اسی اللہ کولو او دی رحمت دی بھیک منگنی ہے, دن بھی منگنی ہے, رات بھی منگنی ہے, صبح بھی منگنی ہے, شام بھی منگنی ہے. اللہ جو کہیا سنیا عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین.